پنجابی بولی اپنی شاعری تے مشاعرے دی ریت دی وارث اے۔ پنج دریاواں دی دھرتی دے شاعراں ہر دور وچ اپنی رہتل نوں شعراں دا روپ دے کے اپنے ہنر دا لوہا منوایا اے۔ وارث شاہ سرکار دے عرس اتے وی اچ پدری مشاعرے دا آر کیتا گیا، جتھے جگ دھمے شاعراں اپنا کلام پیش کیتا تے رج کے داد سمیٹی۔ بابا نجمی صاحب، اساں ملنگاں جیہڑی ڈھیری اتے دیوے بالے، اوتھے آ آ کے پئے لیلا ویکھن اکھیاں والے۔ اوتھے آ آ کے پئے لیلا ویکھن اکھیاں والے۔ تے آپو اپنی کھیڈ پگاؤنوں پہلاں نہیں کوئی جاندا۔ آپو اپنی کھیڈ پگاؤنوں پہلاں نہیں کوئی جاندا۔ آکھن نوں تے ہر کوئی آکھے میں وی جانا اے نالے۔ بہت شکریہ۔ تیرے بنا کی تتڑی دسے، ساہ مینوں مہنے لگدے، ساہ مینوں مہنے لگدے۔ تے غزل دے اک دو شعر۔ اوہدی اکھ تلوار اے بیبا، اوہدی اکھ تلوار اے بیبا، کردی دل تے وار اے بیبا۔ جی بہت شکریہ۔ اوہدی اکھ تلوار اے بیبا، کردی دل تے وار اے بیبا۔ اتلے بل تے تل انوکھا، اتلے بل تے تل انوکھا، قدرت دا شاہکار اے بیبا۔ تے زندگی گزری ارلے لامے، زندگی گزری ارلے لامے، سجن پتنوں پار اے بیبا۔ تے سجن ساڈا ایویں تے نہیں۔ عشق، فقر تے سخن دا راہی، کامل ملیا پیر بخاری، اکھ دا تارا تے چن ماہی۔ کامل ملیا پیر بخاری، اکھ دا تارا تے چن ماہی۔ ہائے، ایہہ سنن والی گل جے کہ سڑدے بلدے رہندے جیہڑے، سڑدے بلدے رہندے جیہڑے، سڑدے بلدے رہندے جیہڑے، اوہناں لئی تیرے شعر تباہی، اوہناں لئی تیرے شعر تباہی۔ کاغذ تے کردے فخر تیرے تے، کردے فخر تہاڈے تے، کاغذ قلم دوات سیاہی۔ نہ کر کشکول ایویں، ہر کول نہ کر کشکول ایویں، شوماں کول نہیں کدے خیرات ہوندی۔ ہر کول نہ کر کشکول ایویں، شوماں کول نہیں کدے خیرات ہوندی۔ اونی کھا کے کسے نوں دان کرنا، دین جیہدے توں نہیں زکوٰۃ ہوندی۔ بندہ اوہ کرتوت وکھالدا اے، جیہڑے بندے دی جو اوقات ہوندی۔ ملدا شاہ رزاق نہیں گھٹ پانی، بھاویں وگدی کول فرات ہوندی۔ واہ جی واہ، واہ واہ۔ ملدا شاہ رزاق نہیں گھٹ پانی، بھاویں وگدی کول فرات ہوندی۔ لو جی، اک چھوٹی جیہی نظم تہاڈی سیوا چ پیش کرنا۔ نظم دا عنوان ہے جی کہ حقہ۔ حقہ۔ نظم دا عنوان ہے جی حقہ۔ جی۔ ٹھوس، مائع تے گیس میں سجنو اکو تاں وکھا دیواں گا۔ ٹھوس، مائع تے گیس میں سجنو اکو تھاں وکھا دیواں گا۔ لقمان حکیم دی بنتر ودھیا سبھناں تیک اپڑا دیواں گا۔ مٹی، اگ، ہوا تے پانی اک دوجے they very, اک تھاں سارے اکٹھے ہو گئے، لگدے نہیں پئے غیری۔ مٹی دے وچ تن عناصر، مٹی دے وچ تن عناصر، اگ، ہوا تے پانی، رل کے بیٹھے اکسے تھاں تے، بھاویں دشمن جانی۔ رب دی قدرت جس دم چاہوے، رب دی قدرت جس دم چاہوے، ایویں جوڑ رلاندی، فطرت وکھری وکھری بھاویں آپو وچ رلاندی۔ واہ واہ۔ شاہ رزاق، انسان تے حقہ اکو جیہے نیں لگدے۔ شاہ رزاق، انسان تے حقہ اکو جیہے نیں لگدے، دوواں دے وچ بھکھدے رہندے روز انگیارے اگ دے۔ واہ جی واہ، واہ جی واہ، بہت سوہنا۔ شاہ رزاق، انسان تے حقہ اکو جیہے نیں لگدے، دوواں دے وچ بھکھدے رہندے روز انگیارے اگ دے۔ جناب شاہ رزاق وٹو صاحب اپنا کلام پیش کر رہے سی۔ وارث شاہ جی امن تے پیار دی گل کردے، وارث شاہ جی امن تے پیار دی گل کردے، دلوں سوہنے دلدار دی گل کردے۔ وارث شاہ جی اوس نوں آکھدے لوک سارے، وارث شاہ جی اوس نوں آکھدے لوک سارے، جیہڑا سارے سنسار دی گل کردا۔ تے اپنی کتاب دے وچوں اک بسم اللہ جی۔ نظم۔ کھلری ہر پاسے ویرانی، کھلری ہر پاسے ویرانی، لگی سوچاں نوں حیرانی۔ بھئی واہ۔ کھلری ہر پاسے ویرانی، لگی سوچاں نوں حیرانی۔ اکھاں کھول کے ویکھن تیکن، خبرے کدھر گئی جوانی۔ واہ، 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 واہ۔ ڈالر دے اک پرزے پچھے دنیا ہو گئی اے دیوانی۔ دین تے پہرا دینا اوکھا، لوکی بھالدے نیں آسانی۔ کدوں کسے دی بندی دنیا، جیہڑی مڈھوں ای بیگانی۔ کیہنوں دل دا حال سناواں، نہ کوئی محرم نہ کوئی جانی۔ صوفی کیس ہمیشہ رہنا، انا للہ ہر شے فانی۔ کھلری ہر پاسے ویرانی، واہ جی واہ۔ لگی سوچاں نوں حیرانی۔ جیو، جیو۔ اس موقعے اتے ہر شاعر دا کلام اوہدی سوچ دے نال نال اجوکے ویلے دے حالاتاں تے دل دے جذباتاں دا سچا اظہار محسوس ہویا۔ دل وچ انج دراڑ نہ رکھ۔ بہت شکریہ۔ دل وچ انج دراڑ نہ رکھ، وسوں وچ اجاڑ نہ رکھ۔ بہت شکریہ۔ دل وچ انج دراڑ نہ رکھ۔ جیو۔ وسوں وچ اجاڑ نہ رکھ۔ آہا۔ میں ثانی فرہاد دا واں۔ آہا۔ میں ثانی فرہاد دا واں۔ میں ثانی فرہاد دا واں، اگے یار پہاڑ نہ رکھ۔ بئی واہ، میں ثانی فرہاد دا واں۔ بہت شکریہ۔ واہ واہ واہ۔ میں ثانی فرہاد دا واں، اگے یار پہاڑ نہ رکھ۔ بئی واہ۔ تے فصلاں نوں جو کھا جاندی اے، فصلاں نوں جو کھا جاندی اے، ہاں۔ انج دی بھلیا واڑ نہ واڑ نہ رکھ۔ واہ واہ۔ بہت شکریہ۔ واہ واہ۔ شکریہ۔ عرفان صاحب، شعر سنو۔ واہ واہ۔ کہ وکھو وکھ کردار، کہانی وکھری اے۔ وکھو وکھ کردار۔ وکھو وکھ کردار، کہانی وکھری اے۔ آکھن سارے یار، کہانی وکھری اے۔ آہا۔ وکھو وکھ کردار، کہانی وکھری اے۔ آکھن سارے یار، کہانی وکھری اے۔ منہ دے اتے چپ سلامت رکھیے۔ واہ واہ۔ اندر چیخ پکار، کہانی وکھری اے۔ واہ۔ منہ دے اتے چپ سلامت رکھیے، اندر چیخ پکار، کہانی وکھری اے۔ تے ہیر تے رانجھا ویسے عشق مجازی سن۔ ہیر تے رانجھا ویسے عشق مجازی سن، وارث شاہ دے گھر، کہانی وکھری اے۔ واہ بھئی واہ۔ ویسے دنیا ساری پھر کے ویکھی اے، ویسے دنیا ساری۔ بسم اللہ، بسم اللہ۔ ویسے دنیا ساری پھر کے ویکھی اے، ویسے دنیا ساری پھر کے ویکھی اے، وارث دے دربار، کہانی وکھری اے۔ ہیر تے رانجھا ویسے عشق مجازی سن، وارث شاہ دے گھر، کہانی وکھری اے۔ بندہ بندہ بندے مارن ٹریا اے۔ بندہ بندہ۔ بندہ بندہ بندے مارن ٹریا اے، بندہ دے ہن مار، کہانی وکھری اے۔ تے راجے رہ گئے، رانے رہ گئے، گھٹ ای لوک سیانے رہ گئے۔ آہا۔ محنت کر کے جے نہ سانبھی، فیر کی نوٹ کمانے رہ گئے۔ پہلاں کر لئی ڈھڈ لئی چوری، مڑ جیلاں تے تھانے رہ گئے۔ ہیراں ٹر گئیاں ڈولی وچ بہہ کے، تے رانجھے پچھوں نشے کردے۔ واہ جی واہ۔ مٹی دی مٹھ ذات ہوندی اے۔ بھئی واہ۔ اینی بس اوقات ہوندی اے، اندر بھانبڑ بلدا رہندا اے، اندر بھانبڑ بلدا رہندا اے، اکھیاں وچ برسات ہوندی اے۔ او شاعر ہویاں ایہہ پرتاں کھلیاں، دکھ تے یار سوغات ہوندی اے۔ شاعر ہویاں ایہہ پرتاں کھلیاں، دکھ تے یار سوغات ہوندی اے۔ میں کاغذ تے قلم تے رہوے۔ واہ واہ۔ میں کاغذ، فلکی، میں کاغذ تے قلم تے رہوے، یا فیر چوتھی رات ہوندی اے۔ بھئی واہ۔ یا فیر چوتھی رات ہوندی اے۔ جیو۔ ہاں جی، واہ واہ۔ جی مہربانی بابا جی، بڑی مہربانی تہاڈیاں دعاواں۔ انصاری صاحب، دانشمند نہیں اوتھے گل کردے۔ بابے دے ویہڑے چ بہہ کے بابے دی بحر چ کلام سنو بابا جی۔ دانشمند نہیں اوتھے گل کردے، جتھے ہوندا راج بڑبولیاں دا۔ بھئی واہ۔ دانشمند نہیں اوتھے گل کردے، جتھے ہوندا راج بڑبولیاں دا۔ اوئے اوتھے ونڈ وچار تے ونج کاہدا؟ سننا بابا جی۔ ہوڑ مت نوں کدی نہ مت دئیے، فائدہ نہیں کوئی درداں پھولیاں دا۔ تے جیہڑی سخیاں سنگ نہیں کھیڈ سکی۔ جیہڑی سخیاں جیہڑی سخیاں سنگ نہیں کھیڈ سکی، پچھو اس توں قدر پٹولیاں دا۔ واہ واہ۔ آمو سامنا مکھ جے ویکھ لئیے، آمو سامنا مکھ جے ویکھ لئیے، مک جاوندا اے کم وچولیاں دا۔ واہ۔ آمو سامنا مکھ جے ویکھ لئیے، مک جاوندا اے کم وچولیاں دا۔ تے شوم کھولدے نہیں، سخی لمبدے نہیں۔ شوم کھولدے نہیں، سخی لمبدے نہیں، قسم رب دی عین بھڑولیاں دا۔ او کم ظرفاں نوں ساجد کی حاصل، تھلے پیراں دے پھل مدھولیاں دا۔ واہ۔ کم ظرفاں نوں ساجد کی حاصل، بہت اچھے۔ تھلے پیراں دے پھل مدھولیاں دا۔ چند شعر توجہ نال سنو ذرا۔ بسم اللہ جی۔ جھانجھر تے پازیب نہیں گہنا اج دیاں مٹیاراں دا۔ جیو۔ جھانجھر تے پازیب نہیں گہنا اج دیاں مٹیاراں دا، کیوں جے خدشہ رہندا اے نا ہر ویلے چھنکاراں دا۔ ہاں، واہ۔ کیوں جے خدشہ رہندا اے نا ہر ویلے چھنکاراں دا۔ طوطے چڑی جنوراں وانگوں کھمب نیں ہوندے اوہنوں وی۔ اکا کوئی بھار نہیں ہوندا خوشبو نوں دیواراں دا۔ گھاٹے دا ہے کم سراسر، جاندے نیں ایہہ سارے ای۔ ہر کوئی پر ہتھیں سودا کر کے ویہندا اے پیاراں دا۔ واہ، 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 واہ۔ آؤ رل مل کے ہن سارے پائیے وین محبتاں دے۔ میرے وانگوں کیہڑا ناہیں پھنڈیا ہویا یاراں دا۔ جیو، میرے وانگوں کیہڑا ناہیں پھنڈیا ہویا یاراں دا۔ واہ، واہ۔ کتھے جانا ہوندا اے خبرے، ٹر جانا واں کتھے میں۔ آہا۔ رستہ یاد نہیں رکھن دیندا پینڈا سوچ وچاراں دا۔ واہ، واہ، واہ۔ رستہ یاد نہیں رکھن دیندا پینڈا سوچ وچاراں دا۔ سارے نیں پئے بو بو کردے، کیہڑا بوڑ اے کیہدے تے۔ آہا۔ سارے نیں پئے بو بو کردے، کیہڑا بوڑ اے کیہدے۔ رب ای ٹالے تے ٹلدا اے، ویلا کوک پکاراں دا۔ بھئی واہ، رب ای ٹالے تے ٹلدا اے، ویلا کوک پکاراں دا۔ تے لہہ جاندے نیں سب مسافر آپو اپنے اڈے تے۔ آہا۔ لہہ جاندے نیں سب مسافر آپو اپنے اڈے تے۔ آلھنا تے ہے ہوندا نقشی وکھو وکھرا ڈاراں دا۔ جیو۔ واہ، واہ، واہ۔ جناب اعجاز نقشی صاحب اپنا کلام پیش کر رہے سن۔ ایہناں توں بعد عشق محبت توں وکھ مزدور تے عام بندے دی گل وی ہوئی، جنھے ثابت کیتا کہ پنجابی شاعر اپنے مڈھلے فرضاں توں غافل نہیں۔ بہت اچھی شاعری سن رہے، جیسا بھی مہاراج، جیسے مہاراج چنگا، میں وی تہاڈے سامنے حاضر ہویا۔ میں شاعر وغیرہ نہیں، سیوک ہاں۔ میں سیوک زیادہ۔ شعر سنو کہ بے ہمتے نیں، شعر سنو نوجواناں لئی۔ بے ہمتے نیں جیہڑے بہہ کے شکوہ کرن مقدر۔ غدراں دا۔ بے ہمتے نے۔ حضور ذرا دھیان، شعر دھیان نال سنو، تہاڈی زندگی چ تبدیلی آ سکدی اے۔ واہ۔ بے ہمتے نے جیہڑے بہہ کے شکوہ کرن مقدراں دا۔ واہ۔ اگن والے اگ بہندے نے سینہ پاڑ کے پتھراں دا۔ بہت اچھے۔ بے ہمتے نے، واہ، واہ، جیہڑے بہہ کے شکوہ کرن مقدراں دا۔ اگن والے اگ بہندے نے سینہ پاڑ کے پتھراں دا۔ تے منزل دے متھے دے اتے تختی لگدی انہاں دی۔ منزل دے متھے دے۔ منزل دے متھے دے اتے تختی لگدی انہاں دی، جیہڑے گھروں بنا کے ٹردے نقشہ اپنے سفراں دا۔ واہ، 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 واہ۔ منزل دے متھے دے اتے تختی لگدی انہاں دی، جیہڑے گھروں بنا کے ٹردے نقشہ اپنے سفراں دا۔ کہ ساڈا حق نہیں دیندے جیہڑے، ساڈا حق نہیں دیندے جیہڑے، ایسی تیسی انہاں دی۔ واہ۔ ساڈا حق نہیں دیندے جیہڑے، ایسی تیسی انہاں دی۔ ہون نہیں دیندے کھلے ویہڑے، ایسی تیسی انہاں دی۔ شیخوپورے دی دھرتی جنڈیالہ شیر خاں اتے ہون والا ایہہ اکٹھ لمے سمیں تیکر یاد رکھیا جاوے گا۔ کیمرہ پرسن سید علی قیصر تے زین علی دے نال علی بابر بٹ، بھلیکھا ٹی وی، جنڈیالہ شیر خاں۔